عزیزان گرامی قدر، پتہ لگیا امام باقر علیہ السلام میرے پاک نبی دی اہل بیت، نبی دی آل دے عظیم ہستی، اللہ نے کنی شان عطا فرمائی ہے، آپ نوں کنا مقام خالق کائنات نے عطا فرمایا ہے۔ اولیاء کرام نوں اللہ نے ولایت عطا کیتی، اپنیاں کرامتاں وکھاندے نیں، تے فیر جس در توں ولی بندے نیں، اس در دی کرامت دا کی شان ہووے گا؟ غوث اعظم دیاں کرامتاں، خواجہ معین الدین چشتی اجمیری دی کرامت، بابا فرید گنج شکر دیاں کرامتاں، خواجہ نظام الدین اولیاء دیاں کرامتاں تسی سندے ہو۔ آؤ میں دو تن گلاں نبی دی اہل بیت دی شان وچوں پیش کرنا چاہنا واں۔ نبی دی آل دی، امام باقر علیہ السلام دیاں دو تن کرامتاں پیش کرنا چاہنا واں۔ خالق کائنات نے میرے پاک نبی دی آل نوں کنی شان عطا فرمائی۔ اک مرتبہ اک بندہ امام باقر علیہ السلام دے کول آیا، کہن لگا، حضور، اک سوال کرنا چاہنا واں۔ آپ فرمایا، کر، کی سوال ہے؟ کہن لگا، اللہ دے حق تے بندے تے بڑے نیں کہ بندہ اللہ دی عبادت کرے، اللہ دا حکم منے، اوہدیاں گلاں نوں منے۔ فرمایا، بے شک ٹھیک ہے۔ فرمایا، جدوں اللہ دیاں گلاں بندہ من لے، فیر اللہ دا وی تے ایہہ حق بندا ہے کہ اوہ بندے دا وی حق پورا کرے۔ فرمایا، بے شک ٹھیک گل اے۔ کہن لگا، فیر ایہہ دسو، جیویں اللہ دے بندے تے حق نیں، بندے دے وی اللہ تے کوئی حق ہے کہ نہیں؟ یعنی بندے دی گل وی اللہ پوری کردا ہے کہ نہیں؟ بندے دی گل وی اللہ سندا ہے کہ نہیں؟ اگر کوئی بندہ کوئی گل کرے، اللہ اوہدی پوری کردا ہے کہ نہیں؟ اوہنے جدوں ایہہ گل کیتی ہے، امام باقر علیہ السلام نوں جلال آیا، فرمایا، بے شک جویں اللہ دا بندے تے حق ہے، اللہ بندے دی وی سندا ہے، بندہ اللہ دی سن کے اوہدی عبادت کردا ہے، اوہدی تابعداری کردا ہے، تے ایویں اللہ وی بندے دی مندا وی ہے تے سندا وی ہے۔ اوہنے آکھیا، دلیل دیو۔ امام باقر علیہ السلام نے سامنے اک درخت کھلوتا ہے، اس درخت ول انگل دا اشارہ کیتا، فرمایا، اللہ وی اپنے بندے دی گل مندا ہے، بندے دی گل سندا ہے، اللہ دا وی بندے تے حق ہے۔ اگر اللہ دا بندہ درخت نوں آکھے کہ توں ٹر کے میرے قدماں وچ آ جا، درخت ٹر کے قدماں وچ آ جاندا ہے۔ آپ اوہنوں مثال دے رہے نیں، یعنی اللہ دے بندے دی ایہہ شان ہے۔ اگر اللہ دا بندہ ہووے، اوہ درخت نوں اشارہ کرے، اوہ وی جڑاں پٹ کے، جڑاں کڈھ کے باہر آ جاوے بندے دے قدماں وچ۔ اجے زبان توں ایہہ جملے کڈھے نیں، لکھن والے لکھدے نیں، اوہ درخت جیہدے ول آپ نے اشارہ کیتا ہے، اوہنے زمین وچوں اپنیاں جڑاں کڈھیاں، زمین ہلی، درخت حرکت وچ آیا، اوہنے ٹرنا شروع کیتا ہے۔ امام بولے، فرمایا، ٹھہر جا، ٹھہر جا، میں تے اجے تینوں حکم نہیں دتا، ایہنوں صرف دس رہیا واں۔ اجے ایہنوں دس رہیا واں، تینوں تے میں آکھیا نہیں کہ ٹر کے آ۔ اوہ جیہدے حکم تے درخت وی ٹرے، اوہنوں امام باقر کہندے نیں۔ کون؟ امام باقر علیہ السلام۔ اک دفعہ آپ مدینہ شریف توں باہر گئے نیں، خچر تے سوار نیں، سیر پئے کردے نیں، آپ دے نال مریدین وی نیں۔ مریداں کی ویکھیا؟ جنگلی جانور جیہدا ناں بھیڑیا اے۔ اک بھیڑیا ٹردا ٹردا امام باقر علیہ السلام دے قریب آیا تے آ کے آپ دے قدماں وچ بہہ گیا تے منہ پیا ہلاندا اے، سر پیا ہلاندا اے، جیویں کوئی گل پیا کردا اے۔ جدوں اوہدا منہ رکیا اے، امام باقر علیہ السلام فرمایا، چل چلا جا، میں تیریاں دوویں گلاں قبول کر لئیاں نیں، تیریاں دوویں گلاں من لئیاں نیں۔ جدوں بھیڑیا چلا گیا اے، مریداں عرض کیتی، حضور، سمجھ نہیں آئی، سانوں انج لگدا سی جیویں بھیڑیا کوئی گل پیا کردا اے۔ فرمایا، ہاں، بھیڑیے نے دو گلاں کیتیاں نیں۔ حضور، آپ کی فرمایا کہ میں قبول کر لئیاں؟ فرمایا، ہاں، بھیڑیے نے مینوں آکھیا اے، اے نبی دی آل، امام باقر، میرے لئی دو دعاواں کرو۔ میں فرمایا، کیہڑی دعا کراں؟ کہن لگا، پہلی دعا ایہہ کرو کہ جیہڑی میری بیوی اے، جیہڑی میری مادہ اے، اوہنوں بچہ ہون والا اے، دعا کرو اللہ آسانی عطا کرے۔ میں اوہدے واسطے دعا کیتی اے۔ دوجی اوہنے آکھیا، اے امام باقر، دعا کرو جیہدے دل وچ وی تہاڈا پیار ہووے، جیہدے دل وچ وی نبی دی آل دا پیار ہووے، میری نسل دا کوئی بھیڑیا اوہدے اتے حملہ نہ کرے۔ فرمایا، میں دوویں دعاواں قبول دیاں من کے اللہ دی بارگاہ دعا کیتی اے۔ پتہ چلیا، او جیہدی گل بھیڑیا سنے، جیہڑا بھیڑیے دی گل سنے، جیہدے کول دعاواں کران جنگل دا درندہ آوے، اوہنوں امام باقر کہندے نیں۔ کون؟ امام باقر علیہ السلام۔ آپ دا اک مرید اے، جیہدا ناں ابو البصیر اے۔ ابو البصیر اکھاں توں انھا اے۔ آپ دے کول اٹھن بیٹھن والا۔ اک دن اوہنوں چاء چڑھیا، دل وچ اک گل آئی اے۔ کہن لگا، اے نبی دی آل، اک عرض کرنا چاہنا واں۔ فرمایا، کی گل اے؟ کہندا اے، اے امام باقر، تہاڈے بابا جی جناب نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ علماء امتی کأنبیاء بنی اسرائیل، کہ میری امت دے جیہڑے اولیاء نیں، علماء نیں، اوہ بنی اسرائیل دے نبیاں وانگوں نیں۔ فرمایا، بے شک ٹھیک گل اے۔ کہن لگا، اے امام باقر، جیہڑے بنی اسرائیل دے نبی نیں، انہاں دی تے ایہہ شان اے کہ اوہ مردیاں نوں زندہ کردے سن، اوہ کوڑھ دے مریض نوں ہتھ لانا تے مریض نے ٹھیک ہو جانا، انہاں انھیاں نوں ہتھ لانا تے اللہ اکھاں عطا کرنیاں۔ فرمایا، بالکل ٹھیک اے۔ عرض کردا اے، حضور، فیر میرے تے وی کرم فرماؤ، مینوں وی اکھاں عطا فرماؤ۔ آپ فرمایا، بے شک۔ امام باقر علیہ السلام نے ابو البصیر دی، جیہدی اکھاں توں نظر نہیں آندا، اوہدی اکھاں تے اپنا ہتھ پھیریا تے اوہ کہندا اے، ہتھ پھیرن دی دیر سی، زمین و آسمان دی ہر شے مینوں نظر آن لگ گئی۔ اکھاں میریاں ٹھیک ہو گئیاں۔ تے امام باقر فرمان لگے، ابو البصیر، اک سودا نہیں کردا میرے نال؟ فرمایا، جی حضور۔ فرمایا، دو گلاں وچوں اک گل جیہڑی تینوں پسند اے، جیہڑی آکھیں گا اوہی تیری منی جائے گی۔ اکھاں ٹھیک ہو گئیاں، انھا سی، اکھاں ٹھیک ہو گئیاں، اکبر بھائی، نظر آن لگ گیا۔ حضور، کیہڑا سودا؟ فرمایا، پہلی گل ایہہ وے، اگر تینوں اکھاں پسند نیں کہ توں ویکھیں دنیا نوں تے ٹھیک اے، ہن جب تک تیری زندگی اے تیری اکھ دوبارہ خراب نہیں ہوئے گی۔ لیکن ایہدے نال اک فیر ایہہ گل ہووے گی کہ کل جدوں قیامت والے دن اٹھیں گا تے حساب کتاب دئیں گا تے فیر جو تیرے نال بنے گا جنت یا جہنم، اوہ تیرا مقدر تیرے عملاں دے حساب نال، یعنی حساب کتاب دئیں گا تے دنیا وچ مزے کریں گا اکھاں نال ویکھ۔ تے حضور دوجی گل؟ فرمایا، دوجی گل اے کہ فیر میں دوبارہ ہتھ پھیرنا، اکھاں تیریاں واپس، لیکن جدوں قیامت دا دن آئے گا، حساب کتاب نہیں ہووے گا۔ بغیر حساب کتاب دے توں جنت جائیں گا۔ دس کی چاہیدا اے؟ عرض کیتی، حضور، دنیا وچ تے 10 سال، 20 سال زندگی اے گزار لاں گا، اس توں وڈی کیہڑی گل اے؟ نفسا نفسی دا عالم ہووے گا، جتھے کسے نوں کسے پچھنا نہیں۔ جے اوتھے بے حساب و کتاب جنت ٹر جاں، اس توں وڈا سچا تے سستا سودا ہی کوئی نہیں۔ فرمایا، جا فیر تینوں نبی دی آل، نبی دی اہل بیت، امام باقر تیرا ضامن اے۔ اکھاں تے ہتھ پھیریا، دوبارہ اکھاں انھیاں ہو گئیاں، نظر نہیں آ رہیا۔ فرمایا، قیامت دا دن ہووے گا، صدقہ نبی دی آل دا بے حساب و کتاب جنت جائیں گا۔